جدا حکیم آکھے نا مولا توڑے بابے دے بچن دی امید نہیں، ہو سکتا ہے تا بابے نو دودھ دا جام پلا۔ روایات مل دے اس وقت امیر کائنات دے حجرے سب تو زیادہ یعقوفہ دے یتیم ہن، یا کائنات دے مظلوم علی دے دھیاں پتران۔ حسن امیر نو منگنا نہیں پیا، کوفہ دا ہر یتیم گھران دو دوڑے، ایک لحظہ نہ گزریا ہر یتیم دے ہتھاں تے دودھ دا جاما لے حسن مولا اپنے بابے نو کھیر پلا، اور رل کے جاز کر دیں حسن مولا تینو ہکا جام دی ضرورت پئیے، منگنا نہیں پیا، میں قربان کربلا دے غریب دا، جیڑے دامی دی دیگر اسکر نو ہتھاں تے جاؤ کے کھڑے آدھے ہیں ایک گھوٹو پانی دا۔ اجرکم اللہ، سوائے غم حسین دے کوئی غم نہ ویکھو۔ شہید دستغیب علیہ رحمہ لکھے جدہ مک گئی نا وصیتاں، بنیہ حسن جی بابا کتھے میری عالیہ زینب، سامنے آؤ کے پیا دیں جیو میرا زخمی بابا، جیو میرا لازے دا مہمان بابا، جیو میرا کوفہ دا مظلوم بابا، عالیہ بچڑا میں لازے دا مہمان۔ آخری ویلے بابے دی حسرت ہی میں نو تھوڑا جیا قرآن سنا۔ مریم کربلا، فخر مریم بی بی، میں حقیر ایک جملہ درانا علی دی مریم مزاج دی، سورہ مریم دی چند آیات دی تلاوت کی تیئے، چند آیات دی تلاوت دے بعد جدہ خاموش ہوئے نکھیں بھالیاں امیر کائنات، بچڑا خاموش کیوں ہیں؟ رو کے کھڑیا دیئے بابا رنج نوے آئے توڑا حکمہ میں چند آیات دی تلاوت کی تیئے، بابا توڑے حجرے چ ہاشمی موجود ہیں۔ میں بھیراوان دے سامنے قرآن نہیں پڑھ سکتی، روندے تائی ودے آئیں جڑی کی دی رات، بھیراوان دے سامنے قرآن نہیں پڑھ سکی، اللہ جانے شام غریبہ۔ جیڑی بھیراوان دے سامنے قرآن نہیں پڑھ سکی، اللہ جانے شرابی دے دربار کیویں آدھی رہی ہے حیا کر۔ مک گئیاں وسیطہ شیخ عباس قمی علیہ رحمہ لکھے آدھن حسن بچڑا میری اولاد نو اکٹھا کر، میں دونوں نانے دی ایک حدیث سناؤ۔ جدہ ساری اولاد اکٹھی ہوئی ہے فرمائنے توڑے نانے دا آخری ویلا میرے سینے تے نبی دا سر اکھدا سا، آخری جملہ فرمایا نہیں آئلی جدہ مومن دا آخری ویلا وے اندھی پیشانی تے پسینہ ظاہر ہوتا ہے۔ اے حدیث سنا کہ مومنہ دا امیر علی بیادن حسن بچڑا توڑے نانے دی دسی ہوئی نشانی پوری ہو گئی، میری پیشانی صاف کر میں ڈریا وینا۔ ہر کئی جملے سنے لیکن جویں سنے فاتح شام بابے دے سینے دے جھڑ گیا دیئے بابا ایک حدیث آپ سنائیے، بی بی آدھیے ایک حدیث میں دی پوچھ دیا، کیڑی حدیث؟ بی بی آدھیے ڈر دے لے اتنا دسی وانج ام ایمن علی حدیث سجے وہ شریف و موت بھول گئی ہے دینو گل نہ لائے، آدھے جڑا سنی ودیے ہوئی سجے جڑا راندہ یا بابا دساوی فرمائنے ام ایمن علی حدیث سجے دے ستر قدم تے بھرا، فرمائنے تیری چادر لاسی او تے رسیاں پاونیاں تے بازار ونج
بھیجنا آدھنو میں من علی حدیث اج ہوتے شرابی دے دربار خطبے وَإِنَّا